جناب سلمان فرماندے کہ میں نکلیا تے مینوں کسے بندے پکڑیا، اس میں گرفتار کر کے تے غلام بنا کے ویچ چھڈیا. جس اگے مینوں ویچیا وہ مدینے دا رہن والا تے ہاں یہودی، پہلا اگ دے پجاری مجوسی، مجوسیت تو عیسائی، عیسائیت تو پھڑ لیا یہودیاں. یا فرماندے نے جدوں لے کے میں مدینے آیا، میں نشانیاں ویکھیاں تو میں آکھیا تھاں ٹھیک تے آ گیا، ہن ایتھے غلامی بھی لبی رہی تے گل ٹھیک ہے. توجہ ہے درا تہاڈی؟ فرماندے نے کم ٹھیک ہے، ہن خیر آئی ہے، پڑھ کسے تھاں تے گیا. آپ فرمانے نے جناب سلمان فرمانے نے میں مدینے رہن لگ پیا. ایک دن میں کھجوراں دے درخت تے چڑھیا ہویا سا تے میری کنا وچ آواز پئی طلع البدر علینا، طلع البدر علینا من سنیۃ الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی. اللہ اللہ فرماندے نے میں آواز سنی، یہ آواز عربی ہے اور یہ سیرت دیا ساری کتاباں موجود ہے. جدو حضور آئے تے لوگ اتنے چڑھے سن پہاڑی دیا اونچیاں چھوٹیاں تے کوئی کسے جاتے کوئی کھجور دے درخت حضور دا راہ پہ ویندے. جدو میری سرکار آئے مواہب دنیا چ لکھے مدینے دیا گلیاں روشن ہو گئی حضور دے چہرے دے نور نال. بچیاں دف بجا کے گیت گاؤن لگ پئیاں، آ گیا سونا کملی دی چھنب مار کے آ گیا، آ گیا سونا کملی دی چھنب مار کے جندیاں راواں پڑے ویکھ دے رہ گئے ماڑیاں دا پرونا ہے سادہ نبی اونچیاں شاناں والے ویکھ دے رہ گئے. حضرت سلمان فرماندے نے میں کھجور دے درخت تے چڑھیا، میں چھال ماری ہے، چھال ماری تے کھجوراں لے لئیاں. پوچھدا پوچھدا جدو میں گیا نا تے چہرہ حضور دا ویکھیا. ہن میں ایتھے تانوں کیڑی گل سناواں، جن نے حضور دا چہرہ پہلی واری ویکھیا ہونے انہوں ہور سوال یاد کیویں رہ گیا؟ یہ حضور دا چہرہ سونا ہی ایڈا سی. عزیزاں نے دی وقار جناب سلمان فرمانے جو نظر حضور دے چہرے تے گئی. اللہ اللہ شاعر کہندے وہ کیسا سما ہوگا، کیسی وہ گھڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی، جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی، جب سرکار دا چہرہ انور ویکھیا. یا فرماندے نے میں لے جا کے کھجوراں حضور اگے پیش کیتیاں. سرکار نے کھجوراں ویکھ کے پوچھیا اے کی ہے؟ آپ فرماندے نے میں عرض کیتی یا رسول اللہ اے صدقہ ہے. کی ہے؟ صدقہ. حضور فرماندے نے بھائی اے صدقہ لوگاں وچ تقسیم کر دیو. تے فرمایا میں صدقہ نہیں کھاندا. جناب سلمان فرماندے نے جڑی اس میں نشانی دسی ہے وہ پہلی پوری ہو گئی. توجہ ہے حضرات کی کوئی؟ پہلی نشانی پوری ہو گئی. اللہ اللہ اللہ. آپ فرماندے نے میں پھر گیا مڑ کھجوراں لئیاں اس ویلے مڑ پیش ہو گیا. سرکار اگے رکھیاں تو حضور فرماندے نے اے کی ہے؟ آپ فرماندے نے میں عرض کیتی یا رسول اللہ ہدیہ ہے، تحفہ ہے. تو آپ فرماندے نے حضور نے تناول فرما لیا تے اپنے دوستان بھی تقسیم فرمایا.
توجہ ہوگی حضرات؟ آپ فرماتے ہیں دوجی نشانی پوری ہو گئی، دو ہو گئی ہیں۔ ہن آخری نشانی سی کہ حضور دے کندھیاں دے درمیان نبوت دی مہر سی کبوتری دے انڈے دے برابر، جدے اوتے لکھیا سی محمد الرسول اللہ۔ یہ نشانی اس دسی آئی تے آپ فرماندے ہیں ہن میں وہ ویکھنی آئی۔ سرکار فرماندے ہیں میں ہن دو نشانیاں تے پوریاں ہو گئیں، میں تیجی دی سی تے عاشق دی ہر ادا نو سرکار جان دے۔ حضرت سلمان فرماندے میں ٹردا ٹردا ہولی ہولی حضور دی کمر مبارک پشت مبارک دے پیچھے آیا، یا فرماندے میں سرکار نے آپ ہی اپنی پشت تو کپڑا ہٹا کے فرمایا سلمان جو تو چکنا چاہنا ہے تک لے، نشانیاں پوریاں ہو گئی نے۔ آپ فرماندے میں حضور سرکار دے سامنے آیا، سرکار دا دستے انور پھڑیا، عرض کیتی سونیا مدتاں بیت گئیاں نے تیرے حق دی تلاش وچ، سونے اج پوریاں ہوئیاں نے، دل دیاں ساریاں مراداں ہن کلمہ پڑھا کے اپنا امتی بنا۔ اللہ اللہ کسی نے پیر دے ہاتھ کلمہ پڑھیا، کسی نے مولوی صاحب کو پڑھیا، میں قربان جاواں اس ہستی تو جنہ کلمے والے دے ہاتھ وچ کلمہ پڑھیا ہے، سرکار نے پڑھایا سلمان پڑھ لا الہ پڑھ لو اللہ سارے نو پڑھن دی توفیق دے، جڑے نہیں پڑھتے اللہ انہوں نے بھی توفیق دے۔ میری تو دعا ہے جڑے نہیں پڑھتے ساڈے اے چار چفیرے وسدے نے تے حضور دے دین تو دور نے، میں تے دعا کرنا مالکا انہوں نے بھی ساڈا بھائی بنا دے، انہوں دے دل وچ حضور دے دین دا محبت تے عشق ڈال دے، ساڈے بھائی بن جا۔ ایتھے جو رل وسنیا جنت وچ بھی کٹھا محلہ ہوے، ایویں نہیں بھائی جنت وچ بھی محلہ ہوے، میرے ہی ہوے گھر پرا شمشاد دا ہوے پرا انہاں دا ہوے، اے گلی ساری حضور دے غلاماں دی، اے گلی بھی حضور دے غلاماں دی، اے بھائی مزے نہ آ جان، مزے آ جان کے یقین کرو 84 بکری ہونی انہاں کہنا چمبل والےاں دی جنت ہے اس پاسے والی، تے دوجیاں پنڈاں والے بھی گھبرایا ہے نا پرلی گلی وچ اسی ہو جاندے جینی سن بھی ہے، متے آکھو بساری چمبل والےاں دے چھڈیے سن کیتے کہتے ہے ساڈی بھی ہے، حضور دے غلام سن جنت نہیں دینی تے اور کنار ملنی؟ ہاں حضور دے غلاماں دی جنت ہے انشاءاللہ، ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی۔ جی میرے عزیز میرے دوست حضور سرکار فرماندے نے پڑھیے لا الہ ڈونگی قبر اندھیری غار ہوسی، اوتھے کوئی نہ بیلی یار ہوسی، پڑھ کلمہ تے بیڑا پار ہوسی، پڑھیے لا الہ۔ مینوں پتہ ہے کچھ بیلی سوچ دے دے راتی راندے نے اسی بھی کلمہ تے پڑھنا ہے جے کو پڑھائے چاہتے، بندے کچھ ایسے بھی ہیں جڑے آندے نے بھائی پڑھتے لینا ہے، میں وچلے سامنے ہو، وہ عیسائی کوئی نہیں رہے، عیسائی نہیں ہو رہے، وہ ہے وچلے سن آ گئے نے، ایویں آخری دھکا کوئی نہیں پیا مارتا، جے کسی درویش دا میں آخری دھکا لگ گیا تو انہیں بھج گیا وچ جانا ہے جی، انہاں بیلیاں نو پیانا پڑھ کلمہ تے بیڑا پار ہوسی، پڑھیے لا الہ لا الہ۔ آجا میرے بیلیا کلمہ پڑھ لے، آجا میرے بیلیا کلمہ پڑھ لے، تینوں دعوت دے رہے ہیں، آجا بھائی کلمہ پڑھ لے۔ اے فرمان نبی دیاں خبراں دا ہونا کلمہ ساتھی قبراں دا، رانا فرق نہیں دے زبراں دا، پڑھیے لا الہ الہ الا اللہ لا
وچ قبری تے دل گھبراوے گا اوتھے کوئی نیان بچاوے گا اوتھے کملی والا اوتھے کملی والا آوے گا پڑھیے لا الہ پڑھیے لا الہ الا اللہ لا حضرت سلمان ٹر گئے یہ مڑ جدو کلمہ پڑھ لئیے چاستے بندے نہ ہوندی ہوئی تے مڑ مرشد مدینے والا ہوئے تے مڑ سونا ہوندا ہے تے او پھر او دا نہ انہاں دا کھجوراں دے باغ ہی دل نہ لگے اوتھے دل نہ لگے اوتھوں او پھر جس ویلے وہ تھوڑا جہا ٹائم گزرنا تو انہیں مڑ آ جانا کہ چلو سرکار کو اس یہودی نوٹ کیتا کہ یہ آندے جاندے بڑا نہیں اس کہ سلمان کی گل ہے مدینے بڑا جاننا ہے شاید پنڈ وچ خیر تے ہے چھوٹا جہا قصبہ سی مدینہ تو کھیت چھڈ کے تے اوتے ٹریا رہنا ہے خیر تے آئی کلمہ تے نو پڑھ لیا انہاں کہ پڑھ لیا مطلب پڑھ لیا تے مڑ لکاونا کیڑا ہے اس آخیا مڑ ہر ویلے جو ٹریا رہنا ہے جی ایڈے ہی تو انہاں دے نیڑے ہو گیا تو تیرے نال محبت کردے نے تے انہاں ناک تیرے پیسے بھر دین تے اوتھے ہی رہیا کر انہاں ناک تیرے پیسے بھر دین تے اوتھے ہی رہیا کر حضرت سلمان حضور دی خدمت وچ آئے حضور فرماندے نے سلمان خیر ہے سونے آندے نے پیسے بھر دیو تے حضور فرماندے نے جاؤ ناک تیری قیمت تلائے ہائے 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 جاؤ ناک تیری قیمت لائے جناب سلمان آئے آپ فرماندے نے قیمت لا انہوں شرعی قانون دے اندر کہتے ہیں غلام نو مکاتب بنانا کہ تیری قیمت لائے انہاں کہا جی اتنے 100 کھجور دا درخت جدو وڈا ہو جائے پھل لگ جائے اتنے اوکیا چاندی اے دیں چاہتے بھائی تین چھٹی ہے جا سلمان واپس آئے تو مڑ پریشان ہے حضور فرماندے نے کی ہوئی عرض کہتے ہیں سونا اس قیمت وہ دسی ہے جڑی پوریاں ہوندیاں بھی ٹائم لگنے حضور فرماندے نے گھبرانا اتنے روایات دو اقسام ویکھے حضور نے فرمایا صحابہ نے تسی کھجوراں دیو اپنے اپنے باغاں چ پٹ کے ایک روایت چاہندا ہے حضور فرمایا جا تو نا زمین تیار کر جناب سلمان نے زمین تیار کی تھی حضور سرکار صحابہ دے نال گئے کہ حضور اپنے ہتھاں نال گٹھلیاں لاندے حضور نو اپنے کلمہ پڑھن والے غلام کڈے پیارے لگدے میری سرکار نے اپنے پاک ہتھاں نال گٹھلیاں لائیاں نے یہودی دا دوست نو آندے پہلیا اے تیرا غلام تیرے ہتھاں چ گیا اس کیا جے گٹھلیاں ہن پیاں لگدیاں نے اس کیا تو نہیں جاندا جنہاں گٹھلیاں لائیاں نے او کون نے یار جی ہون لگیاں نے مڑ وڈیاں ہون گیاں مڑ پکن گیاں اس ویلے نوں پتہ نہیں کنے زمانے لنگ جانے اس آخیا تو جاندا نہیں جنہ لائیاں نے انہاں دی شان اے وے او سکیاں کھجوراں اگا جائدا اے او پتھراں نو کلمے پڑھا جان او پتھراں نو کلمے پڑھا جاندا اے او گنگیا تو گلا کرا اے گنگیا تو گلا کرا جاندا اے او ان بولیاں نو بلا جان او پتھرا تو کلمے پڑھا جاندا اے محمدی دا رتبہ خدا جاندا اے خدا دا قدر مصطفیٰ جاندا اے